بادشاہ آوے دا اتھے عمر خلیفہ تو المسلمین سیدنا فاروق اعظم ہوندے جدو حضرت عمر پاک آئے نا تو انہوں نے پادری باہر آیا اسے آکھا لڑائی نہیں کردا بندہ بخاؤ بندہ ویکھیا او صاحب ویکھیا حضرت عمر نو ویکھ کے نا سارا اسے آکھا ساڈے ہاتھ کھڑے نے جنگ کو نہیں کرنی اے امیر المومنین نے تے سچا دین لے کے آیا سمجھ آ رہی میری گل دی میں ساڈیاں گلاں کراں دا سیدنا فاروق اعظم پاک دسترخوان لگیا فلسطین دے اندر کھانا کھان واسطے لوگ بیٹھے نے حضرت عمر پاک دے مبارک بدن دے اوپر جڑا جسم دے اوپر جڑا لباس ہے نا وہ ڈھیر سارے پیوند لگے نے ڈھیر سارے پیوند لگے نے اسی کدھر ٹر گیا سن کی ہو گیا ہے آخر کی ہو گیا ہے کدھر جا رہے ہیں نہ خوف خدا نہ شرم نبی یہ بھی نہیں وہ بھی نہیں سیدنا فاروق اعظم دسترخوان لگے ہیں امیر المومنین نے شانہ بڑیاں اونچیاں نے مرتبہ بڑا اونچا ہے مقام بڑا اعلیٰ ہے رسول پاک نے مانگ کے رہے نے اسلام دی آبرو نے حضرت عمر اسلام دی آبرو نے اسلام دی آبرو نے اور نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب فرمایا لوگوں سن لو میں ختم نبوت کا تاج سجا کے آیا میرے تو بعد کوئی نبی نہیں اور اگر میرے تو بعد کوئی نبی ہوتا عمر بن خطاب نے نبی ہونا وہ فاروق اعظم پاک جنہاں دا ایڈا مرتبہ ہے دسترخوان تے بیٹھے نے کھانا تناول کر رہے نے لقمہ گر گیا حضرت عمر نے لقمہ دسترخوان تو گریا اٹھا لیا تے منہ چ ڈالیا دیکھن والے لوگ حیران ہو گئے تے جڑا سنگی اتنے موجود سی اس آخیا امیر المومنین کھانا وافر سی کھانا وافر سی تے تساں کیوں کیتا ہے فاروق اعظم پاک فرماندے نے میں چند لوکاں دی ملامت دی وجہ تو نبی دی سنت چھڈ دیندا فرمایا کہ میں اینا لوکاں دی وجہ تو رسول پاک دی سنت چھڈاں نہ میں حضور دی سنت نہیں چھوڑنی میرے نبی دی سنت ہے کہ جڑا دسترخوان تے لقمہ گر جائے نا وہ اٹھا کے کھانا میرے نبی دی سنت ہے میں نا لوگاں دی ملامت واسطے اے لقمہ نہیں سا چھوڑدا کیوں میرے نبی دی سنت عزیز ہے انہاں دی ملامت کو کچھ نہیں میں سمجھتا اج ساڈے حالات کی شادی دا موقع ہوندا ہے پپھی مختلف روپ بدل کے آ جاندی ہے خالہ مختلف روپ بدل کے آ جاندی ہے امشیرہ مختلف روپ بدل کے آ جاندیاں نے اور مختلف روپ بدل کے اگر شادی دے موقع تے سہ کام نہیں کرنا تے کدوں کرنا ہے جڑے شرم و حیا دے اس حد تک گھر مطلب مشہور نے نا کہ اے وہ گھر ہے جتوں پکھڑوں بھی نہیں لگدا جدے اتوں جانور بھی نہیں لگتے اتنا حیا اس گھر دا کیتا جاندا ہے احترام اتنا کیتا جاندا ہے شادی دے موقع تے اوتھے بھی بے حیائی عروج تے ہوندی ہے پیغام دینا چاہنا درد دل دے نال پیغام دینا چاہنا یہ نوجوان ساڈے نوجوان نے ایتھے میں تقریر کر کے گیا کچھ عرصہ پہلے دوسرے دن صبح پتہ چلیا ہے کہ مہندیاں بھی ہوئیاں یہ کچھ بھی ہوا اگر مہندیاں کرنیاں ہوں اللہ واسطے میں ہاتھ جوڑا اگر اس تو بعد پھر ہوا اندوانہ رسماں تے جانا ہوئے نا تو میں ہاتھ جوڑاں گا ایڈی وڈی زیادتی کیا رسول پاک ملازہ نہیں کر رہے بولو صحیح نا کیا حضور اپنی امت دے حالات تو واقف نے تو جو امت دے حالات تو واقف نے تو کیا اس تو بڑی کوئی زیادتی ہے کہ پہلے ٹائم کوشش کی تھی کہ مسجد میں لیا کہ مذہبی لوگوں نے کوئی اکھاں دے وچ تھوڑا جہا اس طرح کا نظام کیتا تو اس تو بعد اپنی مرضی کر لی نہ دوست انج نہ کر جی حضور دے ہو گئے تو پھر حضور دے ہو گئے اپنی شادی کیتی ہے بھائیاں دی شادی کیتی ہے سسٹراں دی شادی کیتی ہے خدا گواہ ہے آخیا شریعت دا ایک لمحے بھی دامن ہاتھ چو نہیں چھوڑنا سنت مصطفیٰ دی ہوئے تکمیل دی ہو رہی ہوئے تو شریعت دیا دنیاں اڑائیاں جان کیوں ہو سکتا ہے حضرت عمر پاک دا دور ہے بلکہ حضرت عمر پاک نے ایک مرتبہ رسول پاک دے سامنے تورات شریف پڑھ لی تو پڑھنے لگ پڑی بلکہ انجیل شریف تھی کیا پڑھنے لگ پڑے رسول پاک دا رنگ مبارک جہاں نا چہرہ مبارک سرخ ہو گیا تو سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر کیا قرآن دے ہوندے میری ضرورت ہے ایسے کیا قرآن دے ہوندے میری ضرورت ہے ایسے ان بیان دے دوتے سیدنا فاروق اعظم نے جدو رسول پاک دے جلال نو دیکھے حضرت عمر زمین تے دووے گوڈے ٹیک کے نا تے این ہاتھ بن کے کھلو کے تے اندر ردیف تو باللہ کی ربا
وبالاسلام دینا وبی محمد نبیا. یا رسول اللہ میں اس گل تے راضی ہاں کہ میرا رب اللہ ہے، میں اس گل تے راضی ہاں کہ میرا دین اسلام ہے، تو میں اس گل تے راضی ہاں میرے نبی محمد مصطفیٰ. میری گل کی تو سمجھ آ رہی ہے؟ پیک کر رہے ہو میری گل کہ نہیں پیک کر رہے؟ ذرا تھوڑا جہا اس بات اتنے غور کرو کہ حضرت عمر نے صرف پڑھی ہے، حضور نے فرمایا کیا قرآن دے ہونے کے باوجود کی ضرورت ہے سٹن کدھر جا رہے ہیں؟ ویلا ہر کی کرنا. مثال کے طور پر وقت تے گزر گیا تھا، کل ساڈے اس بچے کا بھی وقت گزر گیا، اگر اچھے انداز میں گزاریا تو وہ جڑے والد صاحب قبر میں آرام پہ کرتے ہیں وہ بھی شامل ہو جان. جب برے وقت برے انداز میں گزاریا تو رسول پاک بھی روحے طیبہ پھیر لین. ہاں مسجد سیدھی کر رہا منو تیا آمدیاں نہیں ہے گلاں جڑیاں لوگ بڑے چوپڑے چیڑے لفظ کہہ کے تے بڑے مربت میں چاہ کے پتہ نہیں کی میں نہیں آتا، بالکل نہیں آتا، بالکل نہیں آتا. اسی جس وقت غیر شرعی کام کرنے رسول پاک پہنچ دیکھ دو پہ کیڑا دور ہے. لبرلزم سیکولرزم آتے تو کے دین دے بالکل مگر لگے ہیں، اور اس حد تک لگے نے کہ وہ کسی پہلو تے کسی موقع تے دین کو چھوڑ نہیں رہے، نشانہ بنا رہے ہیں پوری زندگی. اس دھیان ہو جاتے میں جب آج ایک شادی تے موجود سا آج خدا دی قسم ہے اینج کر کے میں شادی وچوں نکلے ہاں اینج کر کے اینی کہ میری شرم آئی ہے کہ ساڈیاں خواتین دے سراں تے چادراں کوئی نہ سارے عام پھر گئے. یہ اج دی گل ہے. میں منگوال نہ شادی اٹینڈ کی منگوال اجاز مارکی تھی. شرم آ رہی سی کہ مسلمانوں دیا بیٹیاں کیا کوئی نیا مسیحا آوے دا؟ کون آوے دا؟ امت دی اس حد تک حالت خراب ہو گئی ہے تو کون آوے دا جڑا رہنمائی کرے دا؟ یہ بھائی دے وچ بھی غیرت نہ رہے، باپ دے وچ بھی غیرت نہ رہے، رشتہ داراں وچ بھی غیرت نہ رہے تو کون آوے دا؟ ساڈے واسطے بڑا ضروری ہے اسی دامن مصطفیٰ نال لپٹ کے سبحان اللہ. اور دامن مصطفیٰ دے نال لپٹ کے رہندے تے اس جان کی کامیاب ہو جاندے، اگلے جان وچ بھی کامیاب ہو. دامن مصطفیٰ سے جو لپٹا یگانہ ہو گیا، جس کے حضور ہو گئے اس کا زمانہ ہو گیا. حضور دے بن جو زمانہ تہاڈا بن گیا. دیکھ لو جڑا بھی حضور دا بنیا کائنات دی بن گئی. دو گلاں اور کرنے او دی بعد دعا مانگ لیں. تھک تے نہیں گئے؟ سبحان اللہ. کوئی پریشان تے نہیں تو ساڈیاں سوہنیاں شیراں دے بیاہ نے شہزادیاں دے بیاہ نے تے اسی تے خوشی دا موقع ہے، لیکن میں درد تہاڈے سنا رہا اپنا درد. یہ حضور دی امت بھی انج کرے جس میں خوب دھکے دیتے جا رہے ہیں، جس دور میں دین نو دھکیلیا جا رہا مسلمانوں کے گھراں. کیا یہ دھکیلنے دے مترادف نہیں کہ شادی دا موقع ہوئے تو اسی غیر مسلمان دی رسماں جڑیاں نے ادا کریے؟ کیا دھکیلنے دے مترادف نہیں؟ بولو صحیح نا. کیا دھکیلنے دے مترادف نہیں کہ اسی غیر مسلمان دے طریقے تے چل کے نبی پاک دی سنت ادا کریے؟ غیر مسلمان دے طریقے چل کے جب کہ طریقہ حضور دا بنانا سی تے حضور دا طریقہ چھوڑ دیتا، غیر مسلمان دا طریقہ اپنایا، غیر مسلمان دے طریقے اتنے چلے گئے. خواجہ معین الدین چشتی میری رحمت اللہ علیہ دا شاید میں واقعہ تمہیں سنایا ہوئے. وہ جڑا راجہ سی نا وہ بڑا مشہور سی. وہ راجہ وہ جڑا مقابلے تے سی، اس راجے دی بیٹی بڑی جوان تے خوبصورت. ایک دن وہ تالاب وچ وڑی نا تے تالاب سنے لباس نہا کے واپس نکلی. آگے خواجہ صاحب آ رہے سن. خواجہ صاحب نے شرم نہ نگاہ جھکا لیا. جب خواجہ صاحب نے نگاہ جھکائیاں نا تو اس نے کہا معین الدین میرے حسن دی انہیں بھی تو اتنا کر. خواجہ صاحب نے سر جھکایا تو کہتے ہیں بیٹی اسلام اجازت نہیں دیتا. چلو تہاڈی اپنی مرضی، میرا کام ہے تمہیں گل سنانی. اس کے علاوہ بھی اگر اور مزید مٹھے پہ کچھ سن دیتا بھی میں سنا جانا. جی کوئی ول پیک کر لو تو میرے دل میں تسکین ہو جاتی کہ حضور دی امت تک میں پیغام پہنچانے چ کامیاب ہو گیا. سبحان اللہ. آپ کیا خواجہ معین الدین چشتی جی میرے حسن دی انی بھی توہین نہ کر. میرا حسن دے چرچے تے شور نے تو ایک نگاہ اٹھا تے کیا بیٹی اسلام اجازت سبحان اللہ. اسلام اجازت نہیں دتا. کیا میرا باپ تے کہندا سی کہ جے مسلماناں دے ہاتھ وچ ہر چیز آ گئی تے مسلمان برباد کر کے رکھ دین ساڈیاں عزتاں تار تک رکھ دین دے. اور تو یہ دس تے معین الدین میں بیٹی کیوں کہ فرمایا اسلام عہد ہے
ਜਿਹੜੀ ਤੇਰੇ ਤੋਂ ਛੋਟੀ ਹੈ ਉਹ ਤੇਰੀ ਬੇਟੀ ਹੈ, ਜਿਹੜੀ ਤੇਰੀ ਹਮ ਉਮਰ ਹੈ ਉਹ ਤੇਰੀ ਭੈਣ ਹੈ, ਜਿਹੜੀ ਤੇਰੇ ਤੋਂ ਬੜੀ ਹੈ ਉਹ ਤੇਰੀ ਮਾਂ ਹੈ। ਇਹ ਇਸਲਾਮ ਤੇ ਆਹਰਤ ਆਖਿਆ ਨਾ ਮੇਰਾ ਵਾਲਿਦ ਤੇ ਕਹਿੰਦਾ ਅਗਰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਸਲਤਨਤ ਆ ਗਈ تو مسلمان ساڑھیاں جتنا تاہ کرتے ہیں۔ خواجہ معین الدین نے فرمایا او دین او نہیں جڑا تیرا باپ بیان پہ کرتا ہے، دین او جڑا معین الدین بیان کرتا ہے، سبحان اللہ دین او جڑا معین الدین بیان کرتا ہے۔ جب خواجہ معین الدین رحمت اللہ علیہ نے ایک جملے کہے نا، ایسا خطبہ اثر کر گیا، اس لڑکی نے کیا خواجہ معین الدین چشتی میری ہوں اس نبی کا کلمہ پڑھا کے اس نبی کی تعلیم نے تینے اس حد تک کر دیتا ہے کہ تو اس محبوب کی تعلیم تو ایک لمحے واسطے بھی ادھر ادھر ہونے واسطے تیار نہیں، میں متاثر ہو گئی ہوں، ہوں میں نے اس نبی کا کلمہ پڑھا۔ وہ عورت کلمہ پڑھتی ہے، اس راجے نے ساری زندگی اسلام کی مخالفت کی تھی، رب نے اس بیٹی کے ذریعے وہ گھر میں دین محمد پہنچا دیا۔ میں تھوڑے نے گزارش کراں ایک ہاتھ جوڑ کے اپیل کراں، وقت گزر جانا ہے، یقین فرمایا گزر جانا ہے۔ ویسے بھی صحیح سی دسو تہاڈا دل نہیں ہوندا کہ ہر شادی دے موقع تے ساڈا معزز تو معزز مہمان آوے؟ سبحان اللہ بول تے چھوڑو، بے شک پر دل کردا جے تہاڈا دل کردا بہت عزت والا مہمان ساڈا جڑا سب تو عزت والا بندہ ہے نا وہ بھی کدے کاش ساڈا مہمان بن جائے۔ تے کدے غور کیتا جے کہ اگر سر حضور دی سنت دے مطابق سارے کام کراں تے شریعت دے پابند ہو کے تے ساڈے اس معاملے دے وچ رسول پاک صلی اللہ علیہ وسلم دی روحانی توجہ بھی ہو جائے۔ ہائے ہائے کدے غور کیتا جے اس بات تے خدا جاندا جا کے سوچیا جے میں تے ہن اس پوزیشن دے وچ ہویا پیا ہاں، میں ہن تھک گیا ہاں، میں تانوں صحیح عرض کراں اور کلیجہ منہ نوں آ رہا ہے کہ اسی ساڈے مسلماناں دی حالت کتوں تک بگڑ چکی ہے، کتوں تک ابتر ہو چکی ہے ساڈی حالت۔ اسی اس حد تک چلے گئے ہیں، اس حد تک چلے گئے ہیں کہ اسی یہ بے لگام ہو چکے ہیں، جبکہ حضور دا سب کچھ ہے کہ جو کوئی ملیا حضور دے صدقے ملیا، دولت ملی حضور دے صدقے ملی ہے، عزت ملی حضور دے صدقے ملی ہے، ثروت ملی حضور دے صدقے ملی ہے، ایک بینک بیلنس ملیا حضور دے صدقے ملیا، کوٹھیاں ملیاں حضور دے صدقے ملیاں، بہترین گاڑی ملی، بہترین بنگلو ملیا، جو کچھ ملیا حضور دے صدقے ملیا۔ آج ہر چیز انہوں نے صدقے لے کے پھر انہوں نے خلاف چاہتے ہیں۔ تھوڑا آ گیا تھوڑی دیر واسطے ایک لڑکے کی شادی سی تو دی اماں نکیا وہ یتیم ہو گیا نا تو دی باں اٹھے دے وے نا اپنی چوڑی وچ لوریاں دے وے تے آکھے جدوں تیرا بیاہ ہونا میں نبی پاک نوں بلانا تہاڈی اپنی مرضی اس کہنا اماں نے اٹھے دینے نا تے کہنے بیٹا جدوں تیری شادی ہونی ہے میں نبی پاک نوں بلانا، میں رسول پاک نوں بلانا تیری شادی تے، میں حضور رحمت کائنات نوں تیری شادی تے بلانا ہے، رسول اللہ دی آمد ہو گئی تیری شادی تے میں بیٹا رسول اللہ نوں بلانا ہے۔ وہ لوریاں دندی ہے تے کہندی ہے تیری شادی تے رسول اللہ نوں بلانا ہے۔ اللہ دی کرنی ایسی بچہ بڑا ہو گیا جوان ہو گیا، لاہور دا واقعہ ہے، اماں نے سیرے سجا دیتے لڑیاں سجا دتیاں تے ماں برات لے کے جا رہی ہے، لاہور دی دوجی سائڈ تو تر تر دی آواز آئی، پوچھا گیا کہ یہ پتہ چلیا قادیانیہ نے مسلمانوں تے حملے کر دیتے نے۔ اماں نے پتر دا متھا چوم کے کیا تین آکھیا سی نا رسول اللہ نوں بلانا ہے، تینوں کیا سی نا کہ میں رسول اللہ نوں بلانا ہے، تو متھا چوم کے ماں نے کیا جا بیٹا رسول اللہ دے تین حوالے کر دیتا ہے اور تو جان دے رسول اللہ جان۔ کم از کم سوچ بناؤ یار، قسم میں کوئی کام نہیں۔ فوجی بینڈ نہ ہو تو کی ہوتا ہے، میری شادی تو کوئی سن کی ہے، میری شادی کو نہیں 4 بچے نے میرے الحمدللہ۔ اب اس کے بھائی کی شادی ہے پچھلے تو پچھلے سال کی تھی، کوئی فوجی بینڈ نہیں، کوئی دوجے بینڈ نہیں، کوئی ٹول نہیں، کوئی کچھ نہیں بینڈ۔ یا رسول اللہ تسی راضی نہیں تساں کی کریں وہ نہیں لے کے دنیا دار بڑا سی بالکل وہ بھی ارمان تے بڑے ہونے دے پیچھے پتہ نہیں کدے کدے ماں باپ بھی فوت ہو گیا تھا ارمان دے نہ تے الحمدللہ ماں بھی زندہ رہے باپ بھی زندہ رہے، انشاءاللہ خوشیاں ویکھنے والے ویندے رہنے نہ سبحان اللہ۔ یقین فرمایا جی میں تواڈے تے صحیح بات کرنا وا، ماں بھی فوت ہو گئی باپ بھی فوت ہو گیا تو پھر کیڑا عجیب لگتا ہے دنیاوی طور پہ ہے، لیکن میرا دل مندا سی میں دساں اساں اگر شریعت دے مطابق چلے نا ساڈی ماں بھی قبر وچ خوش ہوے گی، ساڈا باپ بھی قبر وچ خوش ہوے، اساں شریعت تو خلاف نہیں کیتا، اللہ اور دا رسول جان دا نہیں خلاف کیتا، اتوں تک کیتا ہے کہ عورتاں والے پاسے اساں کوشش کیتی ہے کہ لیڈیز جڑیاں نا اساں لیا کے نا جڑیاں نے ٹیبل مین لیڈیز وہ کھڑیاں کیتیاں نے کم از کم عورتاں دے وچ غیر محرم مرد بھی کوئی نہ۔ ماشاء اللہ آج اسی کس حد تک چلے گئے یار، کدے غور کرو صحیح گل ہے، رون نہیں کیا ہوندا کہ
किस हद तक चले गए साड़ियाँ बेटियां जिहड़ियां शर्मो हिया च लिपटियां होईयां जिन्हां सईदा फातिमा तो ज़हरा दियां कनीज़ां होणियां सन हज़रत फातिमा तो ज़हरा दियां नुकरानियां होणियां सन शर्मो हिया च लिपटियां होणियां सन अज किस हद तक बेहुदा लिबास असां लैन दे घरां विच किस हद तक लुच्चे लिबास असां लैन दे तेरे लिबास तो पता चलेगा तेरी तरबियत की है तेरा लिबास है दसेगा कि तेरी तरबियत कैसी है तेरा लिबास है दसेगा कि तेरा रहन सहन कैसा है तो जी अगर लिबास असी गंदे ते फोच पवा देंगे तो फिर मुजरम बाप भी होवेगा भाई भी होवेगा बेटा भी होवेगा शोहर भी होवेगा इस वास्ते तकमील सुन्नत मुस्तफा दी ते काम भी वो करना जिहड़ा हजूर नूं पसंद है नबी करीम अलैहिस्सलाम दी पसंद तो बाहर कोई काम करना नहीं हजूर दी पसंद तो बाहर कोई काम करना नहीं तो फिर की ख्याल है तुहाडा बई एक काम करना चाहिए दुरंगी छोड़ या करम हो जा या सरासर मोम या संग हो जा दो काम तो चंगे ने नाले रसूल पाक दी नातां पढ़ीए ते नाले दूजे पासे फिर गैरां नूं खुश करिए ना असां हजूर नूं खुश करिए सुभान अल्लाह की होवे तां कख भी नहीं होंदा और सही दसो कुछ होंदा है नहीं ईमानदारी की गल अल्लाह की कसम उठा करना दिलदार सा कख भी नहीं आ जेडे राती बड़ा कुदते जे ना इंज पैसा पानी की तरह पाते जे सुबह पछता रहे होंगे ने कि असां ये पैसे किधर भेजे ने पुछया तो जाने ना पैसों के बारे तो सारी रात असां बेजाई फरोग दिता अच्छा गाने गवाण के नाल गवैये बुलाण के नाल दीन नूं फरोग है कि बेजाई ने बेजाई कलमा पढ़ने वाले बंदे वास्ते जचदा नहीं बोलो सही ना नहीं कलमा पढ़ने वाले जचदा कि दो काम करदा सोहना नहीं लगता कलमा पढ़ने वाले वास्ते एक चीज़ है दूजा काम कलमा पढ़ने वाले वास्ते नहीं नबी पाक अलैहिस्सलाम ने इरशाद फरमाया मैं मुसलमान का मामला वेख के ताज्जुब करना या रसूल किस बात पे फरमाया इस बात पे जिन्हें खुशी मिले फिर भी अल्लाह की हिम्मत बयान करते हैं जो गम लगे फिर भी ये हर हाल में अपने रब की हिम्मत बयान करते हैं हर हाल में अपने रब का शुक्रिया अदा करते हैं इन्हें खुशी मिले फिर भी शुक्रिया अदा करते हैं गम मिले फिर भी शुक्रिया अदा करते हैं नौजवाना जवानी डक ना तेन क्यों जवानी इस हद तक मस्तानिया बना दिता कि तू हुण हजूर पाक के तरीके छोड़ के गैरां दा तरीका अपना लगा नबी पाक अलैहिस्सलाम ने इरशाद फरमाया कि अशाबु ताइबु हबीबुल्लाह जिहड़ा जवानी तौबा करदा रब उन्हें अपना हबीब बना दिंदा ऐ गल्लां सुनो हां जरा हजूर फरमांदे ने आना हबीबुल्लाह फरमाया मैं अल्लाह दा हबीब हां अशाबु ताइबु हबीबुल्लाह मैं भी रब दा हबीब हां मैं रब दा हबीब हां ते जिहड़ा नौजवान जवानी तौबा करदा वो भी रब दा हबीब है हाय हाय वो भी रब दा हबीब है मैं भी हबीब हां तो भी रब दा हबीब है जिहड़ा जवानी तौबा करदा है वो भी रब दा हबीब है इदा रब किसे ते खुश नहीं होंदा जिंदा नौजवान दी तौबा उत्ते खुश होंदा सही दसो बेजाइन फरोग दिंदा नबी पाक दा गुलाम सोहना लगदा है नहीं बोल तो छोड़ो नहीं पर लगदा है नहीं नहीं ना लगता और कदे गौर करना चाहिए फिर अज जिन्हां दे घर प्रोग्राम है ना इन्हां दे वालदे ग्रामी मेरे बुजुर्ग सन माशाअल्लाह मेरे बुजुर्ग सन वो मैंने बड़ी मुहब्बत देंदे सन और मैं लुपी छुपी गल नहीं कह रहा कि शायद तुसीं समझो जिहड़े बंदे जानते ने वो जानते हैं इस दौक नाल मैं तकलीफ साहब ने बुलाया उन्होंने दोवें मेरे बेटे इस हद तक उन्होंने मेरी मुहब्बत सी और इतना प्यार करना है बंदे जिस बंदे की तहज्जुद दे वक्त ते बेटे आखण अब्बा जी अद्धी राती उठ जाते हो तो घर खुला उन्हें आख्या पुत्र जे मेरी वजह तू घर में कुछ होया ना तो मैं जिम्मेदार हूँ सुभान अल्लाह बाप एडा परहेजगार हो एडा मुत्तकी हो सारी जिंदगी परहेजगारी गुजारे शरा शरीफ के मुताबिक जिंदगी गुजारे खुदा की कसम ना तो जिम्मेदारी बद गई बेशक नौजवानों तो भी बद गई है साढ़े दादा जी एडी शान वाले एडी और ये भी दस दें जे सतवीं पुश्त में बनी इसराइल वालों का दादा होवे तो वो सतवीं पुश्त बाद 7 पुश्तां बाद चौं वाले पोतरिਆਂ ਨੂੰ नफा दे सकता है तो उम्मते मुहम्मदिया का दादा भी दे सकता है सुभान अल्लाह याद रखो 7 पुश्तां पहले दादा बनी इसराइल भी तू दादा 7 पुश्तां पहले होवे तो उस दादा बाद ने 11 पुश्तां लिखा बाद ने तू ज्यादा पुश्तां लिखा तो जे एडा दूर का दादा नेक होवे तो पिछले नफा मिलता है तो उम्मते मुस्तफा के तो बड़े अजीम लोग हुए ने इन्हां दी ते शान ही वखरी ते निराली शान है वखरी ते निराली शान इन्हां दी इस उम्मत दी शान ही वखरी ते निराली है इन्हां दे दादा जी दियां इन्हां दे वालिद गिरामी दियां और नेकियां और रात का तहज्जुद पढ़ना और नेक अफ़ाल करना नेक अमाल करना ये हुण भी कितनी है बेखदे ना बेफरावानी ये वो वजह है मैं मसीह लफर कह देना कोई बंदा दिन च ना लावे मेरी बड़ी मेहनत है मेरी बड़ी मुशक्कत है पिछले पासे वो बुजुर्गों ने मेहनत ने जिन्होंने बुजुर्गों ने मेहनत करके मालक को राजी किया है बाकी मामलात से क्यों जाने वाली चीज़ा
تقریر لمبی ہو گئی ہے یہ گلاں گلاں چیزاں ٹر گیا بڑی لمبی ہو گئی اور دعا شعا منگیے ایک دن بناؤ انشاءاللہ تعالی اساں اپنی اس پروگرام تو بعد کوئی غیر شرعی عمل نہیں کریں بے شک انشاءاللہ مسجد چ باہر نکل گئے تے دی بعد پورے پروگرام نو خلیمے تک آخنا یا رسول اللہ اساں ہر شے تواڈے حوالے کی